ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرنے نے نبی علیہ السلام جدو فجر دیاں 2 رکعتاں پڑھاؤں دے ایک بندہ چلدا نا اپنے کرو او قضائے حاجت بھی کر لیندا وضو بھی کر لیندا پھر آ کے ملدا تے پہلی رکعت ہی ہوندی ساڑھے مولوی تو ماشاءاللہ قاری حافظ منٹ لاندے نے فجر دی نماز دے بھی حالانکہ حکم کیے حکم ہے کہ فجر دی نماز دے اندر کم از کم 60 آیتاں پڑھنی کنی آیتاں 60 آیتاں پڑھنی آنے حافظ صاحب نے اللہ اکبر اللہ اور گنتی کیویں ٹھیک ہوندی ہے آج جمعے والے دن رات اسی پڑھیاں نے اللہ نے فضل و کرم نال پہلی رکعت دے اندر سورہ سجدہ پڑھی بولو بھئی پڑھی ہے نا انشاءاللہ کنیاں آتا سی پوریاں 30 کنیاں 30 آتا سبحان اللہ اور دوسری رکعت دے اندر سبحان اللہ سورہ بہر پڑھی ہے اللہ اکبر اللہ اے 60 آتا یا 60 تو زیادہ نبی صلی اللہ علیہ وسلم اے فجر دیاں 2 رکعتاں پڑھ دے آپ دی نماز فجر دی اتنی طویل ہوندی اور حافظ اور قاری نو اور مسنے تے کھڑے ہونے والے نو یہی حکم ہے کہ او کٹ تو کٹ کنیاں آیتاں پڑھے 60 سبحان اللہ